لوکاں دے عقیدے دے مطابق گل ہوندی ٹھیک کہ سرکار نوں تے پتہ کوئی نہیں، جاندے کجھ نہیں، دیوار دے پچھے دا علم نہیں۔ میں کہیا، چولے، تیرا ہوئے گا جنہوں دیوار دے پچھے دا علم نہیں۔ اسی تے اوہدا کلمہ پڑھیا جیہڑا فرش تے بیٹھ کے عرش دیاں خبراں دیندا ہے، جیہڑا جنت چ جا کے بلال دے قدماں دی آہٹ دیاں خبراں دیندا ہے۔ اسی تے اس نبی دا کلمہ پڑھن والے ہاں۔ آؤ مسلمان بھائی، پچھیا، سوہنا، کیا کوئی ایہو جیہا وی غلام ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہون؟ فرمایا، ہاں عائشہ، میرا اک غلام ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے۔ سوہنا، کیہڑا ہے؟ فرمایا، میرا عمر ہے۔ کی فرمایا؟ میرا عمر، جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نیں۔ انہاں کنجراں نوں حیا نہیں آندا، اس عمر دے بارے بھونکدے نیں، خدا دی عزت دی قسم، جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نیں۔ جنہوں نبی فرما دیوے آسمان دے تاریاں دے برابر نیکیاں نیں، کوئی شک کر سکدا ہے؟ بولو، کوئی شک کر سکدا ہے ایہدے؟ جنہاں دیاں نیکیاں نبیاں دا سلطان فرماوے کہ آسمان دے تاریاں دے برابر نیں، تے جیہڑا انہاں دی شان نوں بھونکے، فیر اوہ آپدے پیو دا ہی نہیں۔ ایدوں اگاں جملہ کوئی نہیں۔ اوہ اپنے DNA test کرا کے ویکھ لوے، بہتا شک ہے۔ پکی گل ہے۔ امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے صحابہ نوں برا نہ آکھو، ایہہ بڑے تکریم والے جے، بڑے عزت والے نیں۔ آسمان دے تاریاں دے برابر عمر دیاں نیکیاں۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے جدوں سنیا نا، چہرے تے تھوڑا جیہا ملال آیا، سوچیں پے گئیاں کہ میرے بابا جیہڑے بچپن چ نال رہے، لڑکپن چ نال رہے، جوانی چ نال رہے، بڑھاپے چ نال، سرکار نوں تے میرے بابا دا ناں لینا چاہیدا سی۔ تے ایہہ سوچ رہیاں نیں تے میرے آقا فرمایا، عائشہ! جی یا سیدی یا رسول اللہ، مازاغ دے کاجل والیا۔ فرمایا، کیہڑے خیال چ گم ہو گئی؟ عرض کیتی، سوہنیا، مازاغ دے کاجل والیا، والضحیٰ دے چہرے والیا، خدا دی خدائی دیا لاڑیا، اے مدینے دیا تاجدارا، میں پچھیا، سوہنیا، جنت دے کوئی ایسا تہاڈا غلام ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر؟ تساں فرمایا، میرا عمر ہے۔ مازاغ دے کاجل والے نبی دی بارگاہ، سوہنیا، میرے بابا دیاں نیکیاں؟ فرمایا، عائشہ، غم نہ کر، ایہہ عمر فاروق دیاں نیکیاں نیں جیہڑیاں آسمان دے تاریاں دے برابر نیں۔ ابوبکر صدیق تیرے بابے دا ایڈا اچا شان ہے، انہاں دی غار والی نیکی، اک نیکی دا مقابلہ عمر دی ساری عمر دیاں نیکیاں نہیں کر۔ ساری عمر دیاں نیکیاں عمر فاروق دیاں، حضرت ابوبکر صدیق دی نیکی دا مقابلہ، اک نیکی دا مقابلہ نہیں۔ میں پچھنا چاہنا واں، جدی اک نیکی ایڈی اعلیٰ تے بالا اے، ایڈی اعلیٰ تے بالا اے، ایہی ویکھ کے فاروق اعظم رشک کردے سن۔ فیر گل کر جاواں۔ کون فاروق اعظم؟ جبریل آئے حضور دی بارگاہ چ۔ سرکار نے فرمایا، جبریل سوہنا، حکم ہووے۔ فرمایا، مینوں عمر دے فضائل سنا، شاناں سنا، میرے عمر نوں اللہ نے کنیاں دتیاں نیں۔ عرض کیتی، سوہنیا، ایڈی چھیتی نہیں کم ایہہ ہونا۔ کملی والیا، جنا وقت حضرت نوح علیہ السلام نے تبلیغ کیتی ہے نا، 950 سال دا ویلا ملے، فیر میں تہاڈے عمر دیاں شاناں بیان کراں تے 950 سال مک جان گے، جیہڑی اللہ نے تہاڈے عمر نوں شاناں دتیاں نیں، اوہ نہیں جے مکنیاں۔ جنہاں دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر، جنہاں دے فضائل ایڈے لمے، جنہاں دیاں شاناں ایڈیاں وراء الورا، اوہ عمر فاروق رشک کردے نیں، رشک کردے نیں، کہندے نیں، اے صدیق، اے صدیق! بولو عمر، کی آہندے ہو؟ آکھے، اس واسطے گل کرنا واں، اے نبی دے یار غار، میرے نال اک سودا کر لا۔ کیہڑا سودا کرنا چاہنا ویں؟ فرمایا، عمر ساری زندگی دیاں نیکیاں دیندا اے، اک غار والی نیکی مینوں دے دے، ساری عمر دیاں نیکیاں توں لے۔ عمر دیاں نیکیاں توں لے لا۔ ہن غار وچ کیہڑی نیکی اے جیہڑی یار غار نے کیتی اے؟ اوہ کیہڑی نیکی اے ہوئی اے؟ دل کردا اے تینوں ویکھی جاواں، دل کردا اے تینوں۔ کراواں کیویں، مکھڑے توں نظراں ہٹاواں کیویں، مکھڑے توں نظراں ہٹاواں۔ دل کردا میں تینوں، پڑھو، دل کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں رب دسدا۔ دل کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں۔ سرکار نوں ٹکٹکی لا کے صدیق اکبر نے غار دے وچ ویکھیا اے۔ ایہہ نیکی اے۔ کالے نوں وی نہیں ویکھن دتا، اگے ایڈیاں رکھ لئیاں۔ کالے نے ڈسیا، رب نے سمجھا دتا، جیہڑا نبی تک آوے، صدیق دے قدم چمنے پین گے۔ اج وی کالا میرے صدیق دے پیراں دی ایڈی دے تھلے آ۔ جنے نبی تک آؤنا اے، اوہنوں صدیق اکبر دے قدم چمنے پین گے۔ پر ڈنگ تے ڈنگ کھا لیا، ڈنگ تے ڈنگ کھا لیا اے، پر یارِ غار نے اپنے ایڈی نوں جنبش وی نہیں دتی، قدم ہلایا وی نہیں، قدم اٹھایا وی نہیں۔ آکھیا، جے توں ڈسن دا پکا ایں نا، اسیں وی دیدارِ یار دے پکے بن کے بیٹھے آں۔ اسیں وی بڑی آس لا کے بیٹھے ساں، کلیاں یار نوں ویکھنا اے۔ اج صدیق اے تے نبیاں دا سلطان اے، دوجا ہے ای کوئی نہیں۔ اللہ دی پاک بارگاہ چ دعا گو ہاں، خالقِ کائنات عقیدہ صدیق اکبر عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد للہ۔